محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا اور جتھے رات معراج سرکار پہنچی جتھے رات معراج سرکار پہنچی ستا فلکانو چیر جا پار پہنچی جتھے رات معراج سرکار پہنچی ستا فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن إلا من أذن له الرحمن وقال صوابا
واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبو اور عزیز ساتھیوں، جس ذوق اور جس محبت دے نال تسی حضرات اللہ دی توفیق نال اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور ساڈے اس مل بیٹھن نو ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ جماعت دے مایا ناز مبلغ اور خطیب مولانا ہاشم رحیم حفظہ اللہ قرآن و سنت دی روشنی اندر اپنے ما فی الضمیر اور خیالات دا اظہار فرما رہے سن، اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا کہ اللہ اپنے خاص فضل اور رحمت دے نال جن دوستاں احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام فرمایا، برادر محترم حاجی محمد شریف حافظہ اللہ جو مرکزی جمعیت اہل حدیث ضلع دے سرپرست بھی نے، اور انہاں دے رفقا اللہ انہاں دیاں کاوشاں کوشاں محنتاں اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ میرے بھائیوں، میرے برادر، اللہ ذوالجلال والاکرام نے اس کائنات کا نظام اکیلے نے بنایا اور اکیلا ہی اس نو چلا رہا ہے، یعنی بنان والا بھی اللہ، چلان والا بھی اللہ، اور ہے بھی کلہ، کوئی عہدہ ہم سر نہیں، کوئی عہدہ معاون نہیں، کوئی عہدہ مددگار نہیں۔ اس مالک و خالق نے انساناں نو پیدا فرمایا، پھر انہاں دی رہنمائی واسطے حضرات انبیاء علیہم السلام دی دنیا تے تشریف آوری دا سلسلہ جاری فرمایا، تاکہ لوگاں نو حق دی دعوت، حق دا پیغام سنایا جائے، اور تمام اولاد آدم چوں انبیاء دی جماعت نو اللہ نے سب نالوں افضل اور سب نالوں اعلیٰ بنایا۔ پھر سارے انبیاء چوں آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات پاک نو افضل
اور سب نالوں آلہ اور سب نالوں بہتر بنایا۔ ہر مسلمان دا بحثیت مسلمان اے عقیدہ کہ دنیا دے اندر بھی عزت و عظمت اور سرداری دا تاج میرے مصطفیٰ علیہ السلام دے سر پاک دے وے، اور کل قیامت دے دن اللہ دے دربار اندر اوتھے بھی عظمت اور سرداری دا تاج اللہ آمنہ دے لال نو ہی عطا فرمان گے۔ دنیا دے اندر بھی عزتاں عظمتاں کیوں؟ رب العالمین نے قرآن پاک دے ایک مقام تے بات بڑی واضح فرمائی ہے اور اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ۔ اسی بند نہ کرا دیں؟ ہاں کیوں جی آئی صاحب؟ ٹھنڈے ٹھنڈے نے اسی نے ٹھنڈے کر دیتے نے میرا خیال ہے۔ تے اللہ دے گھر چ بیٹھ کے نا انج پریشان ہویا کرو۔ نبی علیہ السلام نے فرمایا مسجداں جنت دے باغ نے، تے جے جنت دے باغ وچ بیٹھ کے بھی بندے نے پریشان ہی بہنا ہے تے دنیا تے کیڑی تھاں رہ گئی ہے پھر جتھے بندے نے پرسکون ہو کے بہنا ہے۔ اللہ دے گھر چ آئے ہو ماشاءاللہ، اے میں تانوں پابندی نہیں لاندا بھی گوڈے چھڑ دیو، بہ کے ہاتھ کھڑے کر کے، اے نہیں میں تانوں آندا جویں تواڈے کول بیٹھا جاندا ہے بہو، مینوں پتہ اج کل گوڈیاں دی تکلیف زیادہ ہے، جویں تواڈے کول بیٹھا جاندا ہے اونج بہو، سکون نال بیٹھو، پیار نال بیٹھو، ذوق نال بیٹھو، بس اینی محبت فرماؤ کہ اللہ دے گھر چ آئے ہو تے اپنیاں زباناں نو اللہ دے ذکر نال تر رکھے ہوئے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی ذرا ابتدا سن لو۔ حضور علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ دا دربار لگا ہوئے گا تے کئی ایسے خوش نصیب نے اچھے اچھے نورانی ممبراں تے بیٹھے نے تے لوگ ویکھن ڈے نے یہ کون خوش نصیب نے کہ جنہاں نو اللہ نے اے شان اے عظمتاں اے مقام عطا فرمائے نے۔ تے منادی کرنے والا منادی کرے گا اے او خوش نصیب نے جنہ دیاں زباناں اللہ دے ذکر نال تار رہندیاں سن، جنہ دیاں زباناں اللہ دے ذکر نال تر رہندیاں سن۔ اپنیاں زباناں نو ذکر الہی نال تر رکھن دی کوشش کریا کرو۔ اور ویسے بھی میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے جیڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ پڑھ لیندا سبحان اللہ و بحمدہ، محبوب سونےو لبے گا کی 100 مرتبہ پڑھن نال ملے گا کی۔ سانگلے والے ہو اگلی گل بھی ہے اے دے واسطے نبی پاک نے کوئی پابندی کوئی قید نہیں لائی کہ باوضو ہو کے دوزانو ہو کے مسجد بیٹھ کے پھر پڑھے گا تے اے ثواب تے مرتبہ ملے گا، نہیں۔ آمنہ دلال علیہ السلام نے پابندی نہیں لائی کہ دکان تے بیٹھے تے تاں پڑھ لے، گھر وچ بیٹھے تے تاں پڑھ لے، کارخانے بیٹھے تے تاں پڑھ لے، فیکٹری چ بیٹھے تے تاں پڑھ لے، کہ زمیندارے تے پٹھے وڑ دیاں پڑھ لے، تار کٹ دیاں پڑھ لے، پٹھے کتر دیاں پڑھ لے، اور میرا یہ دعوی ہر کام کر دیاں اللہ دی تسبیح پڑھدا رہے گا، اللہ تیرے رزق وچ اپنیاں رحمتاں دا نزول فرما دیں گے۔ آپ فرماندے نے 100 مرتبہ جیڑا بندہ پڑھ لیندا سبحان اللہ و بحمدہ، ٹائم نہیں جے لگدا کو 2-4 گھنٹے نہیں لگ دے، کوئی میں تے آنا ادھا گھنٹہ بھی نہیں جے لگدا، مشکل 10 نہیں تے 12 منٹ لگ جاندے نے، بڑے سہج نال بڑے سکون نال بڑے آرام تے پیار نہ پڑھیے سبحان
اللہ و بحمدہ، اے محبوب جی پڑھاں گے تے لبے گا کہ آپ فرما دے نے سمندر دی چاک دے برابر بھی تیرے گناہ ہونگے تے اللہ سارے صغیرہ گناہاں تے معافی دا قلم پھیر دیں گے۔ ایڈا سستا سودا شاید کائنات میں جو اور کوئی نہ لبے تے سونے ہو اللہ دے گھر دے اندر آگے بیٹھے ہو سوال لے کے آئے مالک کولو اللہ جہنم تو بچا لے، سوال لے کے آئے اللہ اپنے جنت دا حقدار بنا لے تے فرمانے پیمبر اے بھی پلے بن کے لے جاؤ۔ آپ فرما دے نے جیڑا بندہ 3 دفعہ جہنم کولو پناہ منگدا ہے، جیڑا بندہ 3 دفعہ جہنم کولو بچن دا سوال کردا ہے، اللہ دے نبی نے فرمایا جہنم او دی سفارش کر دیئے یا اللہ اینو میرے تو بچائی لے۔ سبحان اللہ، جہنم خود سفارش کرے اللہ انہوں میرے تو بچائی لے۔ جیڑا بندہ اللہ کولو 3 دفعہ جنت دا سوال کرے جنت او دی سفارش کر دیئے یا اللہ اے ترلے لین دیا انہوں جنت عطائی فرما دے تے آؤ خاجرال کے دعا کر لئیے۔ پتہ کوئی نہیں زندگی دے اندر کیڑے ویلے دیاں نکلیاں گلاں کائنات دا رب پوریاں فرما دے، دعا کر لئیے اللہم انا نسألک جنت الفردوس، اللہم انا نسألک جنت الفردوس، اللہم انا نسألک جنت الفردوس۔ پروانے قرآن دیو اللہ دے کارج تشریف فرماؤ، آؤ ذرا رب دا قرآن سماعت فرما لو۔ اللہ فرمان دینے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی۔ اور پتا جی سورہ مبارک آیات کدوں نازل ہوئی ہیں جدوں کائنات امام علیہ السلام دی ذات گرامی آپ دے کول مکے والے، اور مکے والے آپ تے انہیں جو کہ ہے نہیں سر، اصل ایسی کہ یہودی جڑے نے ایڈی بدبخت قوم ہے، پہلے دن تو اسلام دے بھی دشمن نے، اہل اسلام دے بھی دشمن نے، لیکن ہر طور چ اللہ نے اونا نو ذلیل و رسوا کر کے رکھے ہے تے ہون بھی انشاءاللہ الرحمن بالآخر غلبہ ہوئے گا، اسلام دا ہوئے گا تے رب دے قرآن دا ہوئے گا۔ پیارے پیغمبر علیہ السلام دے کول مکے والے آئے، یہودی انہاں نو کوئی نہ کوئی سوال دس دے، ایسا چونکہ اہل کتاب سن، اے جا کے سوال کرو، اے جا کے پوچھو، اے جا کے سوال کرو، مکے والے آ کے نبی علیہ السلام کو لو سوالات کر دے۔ پیارے پیغمبر علیہ السلام دے کول آئے، آ کے انہاں کوئی سوالات کیتے نے تے حضور علیہ السلام فرمان دے نے میں انہاں سوالاں دے جواب توانوں کل نو دیاں گا۔ ٹھیک ہے جناب، واپس چلے گئے۔ اگلا دن ہویا، کہنے لگے جناب ساڑھے سوالاں دے جواب دیو۔ حضور علیہ السلام فرمان دینے وہی نہیں آئے، میں کل جواب دیاں گا۔ تیسرا دن ہویا اور دشمنوں تے موقع دی تار سے موقع چاہیدہ سے، تیسرے دن آئے، چوتھے دن آئے، جناب ساڑھے سوالاں دے جواب دیو۔ آپ فرمان دینے اجے وہی نہیں آئی، جبریل نہیں آئے، کل آیا جے جواب دیاں گا۔ ایک روایت دے مطابق 15 دن گزر گئے، ایک روایت دے مطابق 17 دن گزر گئے، وہی نہیں آئے تے لوکی گلاں کرن لگ پئے، آندے نے او
وہ اسی تے اگے ہی آندے سا نعوذ باللہ اے سب ڈرامہ بازی ہے استغفر اللہ کوئی یہ دیتے وہی نہیں آندی کوئی یہ دیتے جبریل نہیں آندا کوئی یہ دیتے نعوذ باللہ فرشتہ نہیں آندا اسی تے اگے ہی آندے سا ساڑھے سوالان دے جواب نہیں دے واریا اللہ ہون تے بیبیاں گلاں کرن لگ پیانے نی انہوں کو جنا کو ایدہ رب دینا غصے ہو گیا انہوں کو جنا کو ایدہ رب دینا ناراض ہو گیا اور تو انہوں پتا ہے بیبیاں ایک کرمالیاں چنگے پھلے بندے دے پیروں زمین کر چھڑ چنگے پھلے بندے یہ تے کسے بیمار دا پتہ لین ٹور جاننا تے کول بے آگے آکھے گی ساٹھے بابے اور اندر نے اخیر لے دنہ چھ رنگ انج دائی ہو گیا بھائی جیڑے کو 4 سا انہیں سوہدے لینے نے وہ بھی نہ لے سکے ہون تے بیبیاں گلاں کرن لگ بیانے لوگ آندے نے دا رب نو چھڑ گیا نعوذ باللہ 17 دن گزر گیا کائنات امام علیہ السلام آسمان دی طرف نگاہاں اٹھائیاں عرشاں والے ربا لوکاں دے تانے تے مینے بن گئے سونے آگے تے سچی مجھی تے ناراض نہیں ہو گیا اللہ کے تے واقعہ تانی تے ناراض نہیں ہو گیا اللہ ذوالجلال والی کرام نے 17ویں دن وہی نازل فرمائے ہن پہلا مسئلہ سمجھایا کی وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ سانگلے والے ایک مسئلہ اور بھی سمجھ لو میں کہا کرنا قرآن نبی تے نازل ہندہ ہے تربیت امت دی کیتی جان دیئے قرآن نبی تے نازل ہندہ سبق امت نو دیتا جاندہ درس امت نو دیتا جاندہ فرمایا وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ اے میرے محبوب مسئلہ سمجھا دیو دس دیو امت دے لوگانو جدو کل تے پانی ہوئے پھر تے پانی ہوئے میں فلانا کام کل کرانگا نال کی کہنا ہے کی کہنا ہے ہولی ہولی بول دیو کی کہنا ہے میں فلانا کام کل کرانگا انشاءاللہ اے چیز میں تینوں کل دیاں گا انشاءاللہ فلانا کام میں پھر کرانگا انشاءاللہ کئی ایڈے بھولے ہوندے نے وہ ہوندے نے جی جیب وچ پیسہ ہوئے تے پھر ایڈی انشاءاللہ لی کیڑی گل ہے آخر نہ قربانی آ رہی نا تے چوری صاحب نے جیب وچ پائے پیسے انہیں ہے کدھر چلے ہو انہیں ہے میں خیر نہ بکرا خریدن چلے ہیں انہیں ہے جی آنکھوں بھی انشاءاللہ میں خرید کے لیا مانگا انہیں ہے پیسے میری جیب نے تے ایتھے بھی انشاءاللہ چڑھی ہے انہیں ہے پھر بھی چلے گئے سودا کیتا بکرا پسند آ گیا سودا کر لیا جیب ہاتھ ماریا تے انشاءاللہ سائیاں پہلے ہی ویلی کر چھڑی ویلی پہلے ہی ہونا کر چھڑی منہ لمکایا واپس آیا چوری شریف صاحب پوچھیا وہ سنا بھائی لین دائی انہیں ہے انشاءاللہ میں منڈی گیا ہونی انشاءاللہ میں منڈی گیا انشاءاللہ میں سودا بھی کر لیا تے انشاءاللہ جیب چاہت ماریا تے جیب پہلے ہی ویلی ہو چکی سی جدوں بھی گل اگلے ٹائم تے پانی ہوئے کی کہنا ہے اگر اللہ نے چاہیا تے رب دی چاہت تو بغیر پانی دا ذرہ اپنی جگہ تو حرکت نہیں کر سکتا رب دی چاہت تو بغیر درخت دا پتا اپنی جگہ تو حرکت نہیں کر سکتا ریت دا ذرہ اپنی جگہ تو حرکت نہیں کر سکتا آمنہ دے لال علیہ السلام نو مسئلہ دسیا گیا امت نو سمجھاؤ وَلَا تَقُولَنَّ لِشَيْءٍ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ غَدًا إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ
اے میرے محبوب جی تساں انشاءاللہ کہنا سی جدو انہاں پوچھیا تے توانو کہنا چاہیے سی میں کل توانو دساں گا انشاءاللہ تے محبوب اگو ہن ایک گل اپنی امت نو سمجھا دیو ہن رب العالمین نے قرآن نازل فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا میں قربان جاواں اللہ فرماندے نے سونیا مینوں چڑھ دے سورج دی قسم والضحیٰ مینوں دن دے اجالے دی قسم والضحیٰ مینوں چاشت دے ویلے دی قسم والضحیٰ مینوں سورج دے چڑھ جان دی قسم واللیل اذا سجا مینوں رات دے اندھیرے دی قسم واللیل اذا سجا مینوں سورج دے ڈوب جان دی قسم واللیل اذا سجا اے میرے مالک جی کیوں قسماں اٹھا رہے ہو اسی تے بغیر قسموں بھی تو آڈا ہر فرمان منن واسطے تیار اللہ ذوالجلال فرمان دینے سونیا میں دو قسماں اٹھا کے کہہ رہے ہوں ما ودعک اے میں بکواس کر دینے جھوٹ بول دینے جڑے آندے نے تیرا رب تیرنا غصے ہو گیا تیرا رب تیرنا ناراض ہو گیا تیرا رب تینوں چھڑ گیا میں قسمہ اٹھا کے کہہ رہا ما ودعک ربک وما قلا میں توانوں چھڑیا بھی نہیں تے میں توڑے نہ غصے بھی نہیں ہویا تے اگلی گل وَلَلْآخِرَةُ سبحان اللہ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى کئی معنی دے ہو سکتے ہیں ایک معنی یہ بھی ہو سکتا ہے اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے اسا مکے چ بھی تانوں بڑیاں عزتاں عظمتاں عطا فرمائیاں نے مکے چ بھی بڑیاں شاناں عطا فرمائیاں نے پر سونے او مدینے جاؤ گے میں تہاڈیاں عظمتاں وچ اور اضافہ فرما دیاں گا ایک معنی اے بھی بندا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ من الأولى سونےو مکے چ بھی عزتاں بڑیاں نے پر مدینے جاؤ گے میں تہاڈیاں عزتاں وچ اور اضافہ فرما دیاں گا ایک معنی اے وی ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى سونےا دنیا دے اندر بھی بڑیاں عظمتاں نے ایتھے بھی بڑیاں عزتاں نے ہر قیامت دے دن اسی تہاڈیاں عزتاں وچ اور اضافہ فرما دیاں گے ایک اے بھی معنی ہے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اے میرے محبوب پیغمبر ہر چڑھن والا سورج تہاڈی عزت عظمت وچ اضافہ ہی کردا جائے گا ہر چڑھن والا سورج ہر چڑھن والا دن سونیا تہاڈی عزت تے عظمت اضافہ فرمائے گا یعنی دنیا دے اندر بھی سرداری دا تاج مصطفیٰ دے سر تے قیامت دے دن بھی عزت عظمت سرداری دا تاج اللہ میرے پاک پیغمبر نو ہی عطا فرما دیں گے اور ایک گل میں نہیں کہہ رہا پیارے پیغمبر علیہ السلام دی خود زبان نبوت دے الفاظ ماشاءاللہ مجاہد صاحب تشریف لین تواڈے ضلع دے مرکزی جمعیت اہل حدیث پاکستان دے امیر ضلع مولانا عبداللہ مجاہد حفظہ اللہ اللہ نصیحت نہ لمبی زندگی عطا فرمائے ہن میرے تو بعد انہاں دا خطاب خاص ہون والا ہے
توجہ انی دیر تک میرے ور رکھو جنی دیر تک میں گفتگو کر رہے ہیں تو انشاءاللہ بعد امیر ضلع دا خطاب ہوئے گا. توجہ فرمانا ذرا. رب العالمین نے ایتھے بھی مصطفیٰ علیہ السلام نو فرمایا سونے ہر چڑھن والا سورج تے دن تہاڈی عزت اضافہ فرمائے گا. ادھر مصطفیٰ دی زبان پاک دی الفاظ آپ فرماندے نے انا سید ولد آدم قربان جاوا انا سید ولد آدم یوم القیامت ولا فخر وبیدی لواء الحمد ولا فخر وما من نبی یوم اذن آدم فمن سوا الا تحت لوائی. لوگوں اسے واسطے ساڈا عقیدہ محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. جہان دی رحمت کو ہا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. جہان دی رحمت کو ہا کوئی نہیں سکدا. اور جتھے رات معراج سرکار پہنچی جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانو چیر جا پار پہنچی. جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانو چیر جا پار پہنچی. مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا. مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. جہان دی رحمت کو ہا کوئی نہیں سکدا. اور پھرن پیر جگتے جی میں برساتی نے ڈڈیاں پھرن پیر جگتے جی میں برساتی نے ڈڈیاں اور دعوے ہزاراں تے پگان وڈیاں. پر روڑانو کلمہ پڑھا کوئی نہیں سکدا. روڑانو کلمہ پڑھا کوئی نہیں سکدا. جہان دی رحمت کو ہا کوئی نہیں سکدا. آپ فرماندے نے آنا سید ولد آدم. میں نہیں کہہ رہا میرے علماء نہیں کہہ رہا میری جماعت خطباء نہیں کہہ رہا. اور سونیا یہ اس زبان تو نکلے الفاظ نے کہ جس زبان دے متعلق خود رحمان فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي اس زبان نبوت نکلے الفاظ نے. آپ فرماندے نے آنا سید ولد آدم تے نالے ہوتی عظمت شان دے کیا کہنے کہ جدی تعریف خود رب دا قرآن بیان کرے. میں تعریف کرا حق ادا نہیں ہوندا. تسی تعریف کرو حق ادا نہیں ہوندا. کوئی میرا بریلوی بھائی عالم دین بیان کرے حق ادا نہیں ہوندا. کوئی دیوبندی ساتھی بیان کرے حق ادا نہیں ہوندا. کوئی خطیب کوئی ادیب کوئی بڑا کوئی خطیب لیڈر بیان کرے حق ادا نہیں ہوندا. اللہ حق کیویں ادا ہوئے گا؟
فرمایا حق انج ادا ہوئے گا شان مصطفیٰ دا ہوئے تے فرمان رحمان دا ہوئے. اس پاک پیغمبر دی زبان نبوت دی الفاظ آنا سید ولد آدم میں ساری اولاد آدم دا قیامت نو سردار ہوواں گا ولا فخرا تے اے گل فخر والی نہیں. حالاں ایمانت سے ایک معمولی جی گل ہے. ایتھے محلے دا کونسلر نہیں سنبھالیا جاندا, علاقے دا چیئرمین بن جائے وہ نہیں سنبھالیا جاندا, بن جائے ایم این اے صاحب بن جا وہ سمجھتے ہیں کہ شاید اسی دے مخلوق ہی کوئی اور بن گئے ہیں. پر او دی عظمت دے کیا کہنے جنوں قیامت تک دے آن والے انسانہ دی سرداری کائنات دا رب عطا فرما دے. آپ فرماندے نے آنا سید ولد آدم یوم القیامت ولا فخرا, ساری اولاد آدم دا قیامت نو میں سردار ہوواں گا پر ایک گل فخر والی نے وابے یادی لواء الحمد ولا فخرا, ایک قیامت نو حمد دا جھنڈا بھی میرے ہی ہاتھ وچ ہوئے گا. اے جڑی سوچ نا فلانے دے جھنڈے تھلے ٹور جائیں گے فلانے دے جھنڈے تھلے اوتھے پتہ نہیں جھنڈے آنے دا اپنا کی حال ہونا. دعا کرو اللہ سانو محبوب دے جھنڈے تھلے جگہ نصیب فرما دے. وَبِيَدِي لِوَاءُ الْحَمْدِ وَلَا فَخْرًا وَمَا مِن نَبِيٍّ يَوْمَئِذٍ آدَمَ فَمَنْ سِوَاهُ إِلَّا تَحْتَ لِوَائِهِ. فرمایا آدم علیہ السلام تو لے کے جتنے نبی نے وہ سارے میرے جھنڈے تھلے ہی ہوں گے. سبحان اللہ سبحان اللہ. اللہ جتھے تیرے محبوب پیغمبر علیہ السلام لیٹے نے انہاں دے کروڑا رحمتاں دیا بارشاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دا می برسانا. پیارے پیغمبر علیہ السلام دی زبان قیامت دے دن دنیا جو بھی عزت عظمت سرداری میرے پاک پیغمبر علیہ السلام دے ہی سے قیامت دا دن ہوئے گا جس دن ہر بندہ پریشان ہوئے گا, ہر بندہ کبرایا ہوئے گا. جدن اللہ ذوالجلال والاکرام نے فیصلے فرمانے میں اللہ حالت کیفیت اے ہوئے گے آسمان دا سورج بالکل سر دے قریب آ ٹھہرے گا. ایک میل دے فاصلے بعض دے عربی اے سرمچو جیڑا جدنا سرما پاندے ہو اس سلائی نو بھی عربی چ میل آندے نے. اگر اے میل مراد ہووے تے یا دوسرا میل بھی اگر بالفرض مراد ہووے آج کروڑا میل دے فاصلے تے سورج 45-50 تک درجہ حرارت جاندا ہے تے لوگ مرن لگ پیندے نے. یارو دن کی کیفیت حالت ہوئے گے جدن سورج 1 میل دے فاصلے تے ہوئے گا زمین تانبے دی بن چکی ہوئے گے. لوگ پریشان مارے پھر دینے بے اور کیفیت پتا دے کیے فرمان دینے پینانو چھڑ دیتا سکیاں پیراوانے پینانو چھڑ دیتا سکیاں پیراوانے یاد نہیں کیتا پھر دوست آشناوان تے سوٹ دیتا روندہ بچہ جم دیا ماوان پتر نو یاد نائی کدھر گئی مائیا. ایڈا سخت ترین دن ہوئے گا بلکہ اللہ دا قرآن کہہ رہا یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا
تزحل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شدید۔ ڈر جاؤ لوگو اس دن دے زلزلے کولو، ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ یار زلزلہ آج تو چند سال پہلا ایبٹ آباد دے علاقے دے اندر زلزلہ آیا، میرا خیال ہے چند سیکنڈاں دا زلزلہ، منٹ بھی پورے نہیں، چند سیکنڈاں دا زلزلہ جن نے پنڈاں دے پنڈ تباہ کر کے رکھ دیتے، چند سیکنڈاں دا زلزلہ جن نے جناب شہراں دے شہر ویران کر کے رکھ دیتے، چند سیکنڈاں دا زلزلہ جن نے پنڈاں دے پنڈ صفحہ ہستی تو مٹا کے رکھ دیتے۔ تے جس زلزلے نو قرآن کہہ رہا ہے ان زلزلۃ الساعۃ شیء عظیم، ڈر جاؤ اس دن دے زلزلے کولو، اس دن دیاں سختیاں کولو۔ ایک دن نہ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام گھر تشریف لے آئے تے مومنہ دی اماں جان حضرت باجی عائشہ رضی اللہ تعالی عنہا آپ تشریف فرمانے، اکھاں چو آنسو نے آپ فرما دینے ما یبکی کہ یا عائشہ، عائشہ پیاریے کیڑی شاہ نے تینوں روا دیتا ہے، کیوں رو رہی ہیں؟ تے عرض کر دیا نے سونےوں جہنم دے عذابانو سوچ کے رون لگ پئی، جیڑے لوگ جیڑیاں عظیم شخصیتاں جس ماں عائشہ نو جبریل سلام کرنے واسطے آ رہے نے، اس ماں دی کیفیت وے جہنم دے عذاباں نو سوچ کے روندیاں نے پئیاں، یار اسی گناہگار خطاکار سیاکار جنہاں دے ہر قدم تے گناہ ہی گناہ، ہر قدم اللہ دیاں نافرمانیاں دی طرف پڑھن والا، یار میری تواڈی حالت کیفیت کی ہوئے گے؟ اللہ دے پیارے نبی جی جہنم دے عذاباں نو یاد کر کے رو پئیاں تے سونے ہو ایک گل دسو ہاں، آخر تسی ساڈے نبی بھی ہو، اسی تواڈیاں ازواج بھی ہاں، محبوب اے دسو قیامت دے دن کتے سانو بھی یاد رکھو گے کہ نہیں؟ تے سانگلے والے ہو کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرامی سن لو، آپ فرما دینے عائشہ تین جگہ ایسیاں ہون گیا جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ نبی پاک فرما رہا نے اللہ میرے محبوب دی ذات ہوئے جنہ دی زبان نبوت تو اللہ نے لوگاں نو جنت دیاں زمانتاں دیتیاں نے، جنہ دی زبان اقدس تو جنت دیاں بشارتاں دیتیاں نے، اس پاک پیغمبر علیہ السلام دی ہستی ہے۔ آپ فرما دینے عائشہ تین جگہ ایسیاں ہونیاں نے جتھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ سونے ہو کیڑیاں؟ آپ فرما دینے اندال میزان، ایشا جتھے عملانو تو لیا جانا تو ہائی خدا دیو تھے کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ ایشا تے جدو عمال نامے ہتھیں چ دیتے جانے نے اوتھے بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ نصیباں والے قسمتاں والے تے بھاگاں والے جنہاں نو اللہ سجے ہاتھ وچ عمال نامے نصیب کر دے گا۔ دعا کرو اللہ سانو بھی سجے ہاتھ عمال نامہ نصیب فرما۔
کئی قسمت والے اللہ سجے ہاتھ وچ امال نامہ دے تے قرآن نے نقشہ کھچیا فرمایا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ سبحان اللہ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ اللهم اجعلنا منهم فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ فِي جَنَّةٍ عَالِيَةٍ ایک اللہ والے نو سجے ہاتھ وچ امال نامہ دے دیتا جائے گا تے اے امال نامہ لے کے میدان محشر دے اندر پھر دا پیا تے آندہ ہاؤم اقرؤ کتابیا اور کسے بچے دے نمبر چنگے آ جان تے وہ اپنا رزلٹ کارڈ لے کے پھر دے اپنی امی نو دکھاندا اپنے ابو نو دکھاندا اپنے بھائیاں نو وکھاندا ماں جمعیاں ویراں نو وکھاندا سجنا تے بیلیاں تے ساتھیاں نو وکھاندا او لوگو ویکھو میرا رزلٹ کارڈ ویکھو میں اعلی نمبراں چ کامیاب تے پاس ہو گیا ہوں اے اللہ والا قیامت دے دن اللہ دے دربار دے وچوں جدو سجے ہاتھ وچ امال نامہ مل جائے گا تے انج پھردا ہوئے گا تے آکھے گا او مقرؤ کتابیا اور لوگو میری چٹھی پڑھو اے میری کتاب پڑھو میری حیات دی زندگی دی کتاب دا مطالعہ کرو اے میرے ہاتھ وچ اللہ نے سجے ہاتھ وچ مینوں امال نامہ دے دیتا اقرؤ کتابیا انی ظننت انی ملاق حسابیا مینوں دے پہلے ہی اندازہ سی تے پتا سی میں احکم الحاکمین دی عدالت پیش ہونا تو میں زندگی دے سادہ حساب و کتاب دینا ہاؤم اقرؤ کتابیا انی ظننت انی ملاق حسابیا ایک بے نصیب آدمی یہ کھبے ہاتھ وچ امال نامہ دے دیتا گیا نالے روندا پھردا نالے کرلاندا تے آندا یا لیتنی لم اوتا کتابیا ولم ادر ما حسابیا یا لیتہا کانت القاضیا ما اغنا انی مالیا حلق انی سلطانیا خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعہا سبعون ذراعا فاسلکوہ اس بے نصیب نو کھبے ہاتھ وچ امال نامہ دیتا گیا روندا پھر دیتے آندا یا لیتنی لم اوتا کتابیا ہائے میری بد نصیبی آج میں نو میری کتاب نہ ہی وکھائی جاندی نہ ہی مینوں پڑھائی جاندے نہ ہی مینوں پڑھائی جاندے اے تے ایسی کتاب لا یغادر صغیرۃ ولا کبیرتن الا احصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك احدا نصیب روندا پھردا تے کرلاندا پیا ہائے میری بد نصیبی میرے کھبے ہاتھ جمال نامہ دے دیتا گیا مینوں نہ ہی پتہ لگدا میں دنیا تے کیڑیاں کیڑیاں کرتوتاں کردا رہیا مینوں نہ ہی پتہ لگدا میں کیڑیاں کیڑیاں اللہ دیاں نافرمانیاں کردا رہیا اوے ہن تے سمجھنے آنا سی میں بند کمرے چ بیٹھ کے جوا کھیلن ڈیا ماں نہیں ویندی باپ نہیں ویندا استاد نہیں ویندا جماعت نہیں ویندی علاقے دا تھانے دار نہیں ویندا کوئی نہیں ویندا
ویندا میں بند کمرے شراباں پی رہا ہوں میں زنا دے اڈیاں تے جا کے بدماشیاں کرنا تے کوئی نہیں ویندا ہاں ہاں کوئی نہیں ویندا پر ایمان بنا لے کہ جتھے کوئی نہیں ویندا اوتھے کائنات دا رب پیا ویندا ہے کوئی نہیں جتھے ویندا کون ویندا تہاڈا ایمان ہے وے کون ویندا جتھے کوئی نہیں ویندا اوتھے میرا رب پیا ویندا اس بد نصیب دے کھبے ہاتھ وچ نام اعمال اللہ سانو قیامت دی ایس ذلت کو لو بچا کے رکھے یا لیتنی لم اوتا کتابیا ولم ادر ما حسابیا یا لیتہا کانت القاضیا ما اغنا انی مالیا میں تے بڑا سرمایہ دار میں تے بڑا دولتہ والا میرے 4 چفیرے پہرے دار میرے 4 چفیرے باڈی گار میرے اردا گرد نوکر تے خادم تے ملازم میں تے وقت دا حکمران میرا آرڈر تے میرا اشارہ چل دا میرے اشارہ ابرو تے لوگ قربان ہون واسطے تیار ہو جاندے ہائے میری بد نصیبی آج میرا مال کسے کام نہیں آیا آج میرے مال نے منو ہلاک کر دیتا آج میری حکومت نے منو تباہ کر دیتا تے آرڈر مل جائے گا رب العالمین دی طرفوں فرمایا خضوہ فغلوہ پڑھ لو اس بدبخت مولوی نو خضوہ فغلوہ پڑھ لو اس ظالم حکمران نو خضوہ فغلوہ ثم الجحیم صلو ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ 70 ہاتھ لمبیاں زنجیراں جکڑ کے تے ظالم نو پٹھیاں کر کے جہنم دے وچ سٹ دیتا جائے اللہم لا تجعلنا منہم میرے بھائیو میرے برادر اس دن دی کیفیت حالت تے میرے آقا فرماندے نے لوگ پریشان نے اے نظام دنیا نا گرمی دی شدت ہوئے پیشانی تو پسینہ شروع ہوتا ہے پیرا تک پہنچتا ہے قیامت دے دن دی کیفیت دے حالت کچھ مختلف ہے پیرا والو پسینہ شروع ہوئے گا اور عملہ دے مطابق جنہ جنہ گناہگارے اونا پسینہ بدھا جائے گا کسے دا پسینہ گٹیاں تک کسے دا پسینہ گوڑیاں تک کسے دا پسینہ لک تک کسے دا پسینہ گردن تک تے کئی بے نصیب نے جڑے پسینے جو ڈبکیاں کھاندے ہونگے اے ذلت رسوائی ہو رہی ہے ہن لوگ پریشان نے تے مارے مارے پھر دینے آکے نا بابا جی آدم علیہ السلام نو کہنے لگے حضرت آؤ تسی ساڑھے باپ ہو وڈے ہو تے رب دے دربار ساڑھی سفارش کر دے ہو تے آدم علیہ السلام فرمان گے آج میں تو آڈے کم نہیں آ سکتا تسی انج کرو جناب نوح علیہ السلام وال چلے جاؤ 950 سال حضرت نوح نے اللہ دا پیغام لوگانو سنایا تے انہاں وال جاؤ وہ تو آڈی کو سفارش کر سکتے نے اکٹھے ہو کے نوح علیہ السلام حضرت بڑا لمحہ پیریڈ ہے تو آڈی دعوت و تبلیغ دا 950 سال منہ نال کہنے والی گل ہے 950 سال ساڑیاں کئی نسلاں مک جاندیاں نے اور یہ 950 سال عمر نہیں حضرت نوح علیہ السلام دی صرف دعوت و تبلیغ دا دورانی ہے اسی مولوی حضرات 9 مہینے نہیں کر دے وہ نے تو انہوں مسیطاں بڑیاں سانو مولوی بڑے 950 سال جناب نوح علیہ السلام تے کیفیت کی ہے حضرت چلو ساڑی سفارش کر دیو فرمایا آج میرے ہمت نہیں میں تو آڈی سفارش جا کے رب دے دربار کر
تسی انج کرو، حضرت موسیٰ علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام بڑے رب دے پیارے نے کہ اللہ دی رضا دی خاطر پتر دے گلے تے چھری رکھی، اگ وچ چھال مارن تو بھی دریغ نہیں کیتا. وہ سفارش کرنگے خلیل اللہ کو، حضرت آؤ ساڑی سفارش کر دیو. فرمایا میں بھی آج نہیں جا سکتا، تسی انج کرو حضرت موسیٰ کو چلے جاؤ، رب نو انہاں نال بڑا پیار ہے، اللہ نے برائے راست انہاں نال گفتگو کیتی ہے، گلاں کیتیاں نے، انہاں کو آ گئے. حضرت تسی چلو، نا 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 آج میں نہیں ہوتے تو آڈے کام آ سکتا، تسی انج کرو حضرت عیسیٰ علیہ السلام کو چلے جاؤ. روح اللہ نے، اللہ دا کلمہ نے، رب نے اپنی قدرت خاص نال انہاں نو پیدا فرمایا. آج جو سفارش کرنگے حضرت عیسیٰ والا، حضرت آؤ ساڑی سفارش کر دیو. قربان جاواں صدقے میں پہلا عرض کیتا ہے نا کہ دنیا چ بھی سرداری مصطفیٰ دے سر تے تاج، اور قیامت دے دن بھی سرداری دا تاج اللہ میرے محبوب نو ہی عطا فرمان. حضرت عیسیٰ والا ہے، حضرت چلو ساڑی سفارش کرو، اللہ نو تو اڑنا بڑا پیار ہے. تے جناب عیسیٰ علیہ السلام فرمان گے ایویں پھر دیو لامبے چامبے، آج تھے کام آنا تے محمد مصطفیٰ نہیں آنا ہے صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے اے لوگ میرے کول آؤں گے اور کیفیت دا اندازہ فرما لو، مارے مارے پھر دینے اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا، اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا، مشفق کوئی بتا دے شافع بنے ہمارا. تے ویندیا وہ آگئے محمد، وہ آگئے محمد براق کی سواری، وہ آگئے محمد براق کی سواری، اٹھی صدا حشر سے قربان شاہ سوارا. وہ پیاری پیاری صورت، وہ پیاری پیاری صورت، اور میرے نبی کا مکھڑا، وہ پیاری پیاری صورت اور میرے نبی کا مکھڑا، پہنے ہوا ہے جس نے نوری لباس سارا، جبریل وہ فرشتہ سید ملائکہ کا، جبریل وہ فرشتہ سید ملائکہ کا، تھامے ہوا ہے باغیں دیکھو عجب نظارہ، دربار جا رہی ہے حضرت کی یہ سواری، دربار جا رہی ہے حضرت کی یہ سواری، جا کر کریں شفاعت اب بخش دے غفارا. حضور فرماندے نے اکٹھے ہو کے میرے کو آ جانا، حضرت تسی چلو اور میں کہا کرنا، یہ آ کے کہن گے حضرت آدم علیہ السلام نے صفیح اللہ، نوح نے نجیح اللہ، ابراہیم نے خلیل اللہ، اسماعیل نے ذبیح اللہ، موسیٰ نے کلیم اللہ، عیسیٰ علیہ السلام نے روح اللہ. حضور سارے ہی جواب دے دیتا ہے تسی چلو تسی جے حبیب اللہ. حضرت تسی چلو چل کے ساڑی سفارش کرو. حضور فرماندے نے میں نال ٹور پواں. سبحان اللہ. اور یاری اوتھے لاؤ جیڑا توڑ نبھائے، جیڑا توڑ نبھائے، جیڑا بچے چھاڑ جاؤ. یاری کا دی ہے چھولیاں دا وٹ ہویا، اور یاری کا دی ہوئی ہو میں چھولیاں دا وٹ ہویا. یاری اوتھے لاؤ جیڑا ہولی ہولی بول دے تو اڈا توڑ نبھانو جی نہیں کرنا. اور یاری اوتھے لاؤ جیڑا، اور لوگوں آؤ ساڑی دعوت تے غور کرو.
امامہ دی امامت بجا، بزرگاں دی بزرگی بجا، بڑیاں دی بڑائی بجا، خطیباں دی خطابت بجا، اور مینوں رب ذوالجلال دی قسم ہے کائنات دے اندر دنیا دے اندر بھی اطاعت دے لائق مصطفیٰ دی ذات ہے، اور کل قیامت دے دن اللہ دے دربار اندر اگر سفارش واسطے کام آنا ہے تے آمینہ دے لال نہیں ہو۔ حضور فرماندے نے میرے کو آؤں گے نا تے میں نال ٹور پواں گا، یاری اوتھے لاؤ جیڑا توڑ نہیں، میں حضور فرماندے نے میں نال ٹور پواں گا تے رب دے عرش دے تھلے جا کے میں سجدے پہ جاؤں، لمبا سجدہ نبی علیہ السلام فرماندے نے لمبا سجدہ میں کراں گا تے بالآخر اللہ ذوالجلال فرمانگے ارفع راسک، ایک گل سانگلے والے اور سمجھ آئے، اللہ نو منانا ہوئے تے سجدے ہیں چ پہ پہ کے منائی دا، رب نو سجدے ہیں چ پہ پہ کے منائی دا، میرے آقا فرماندے نے میں سجدے دے اندر پہ جاؤں گا، اور تائی اسی آنے ہیں دن حشر دے سجدے کر کر کے، دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، اوتھے میرے جے گناہگارانو، اوتھے تیرے جے گناہگارانو آقا کٹ کے سینے لا لینا، اوتھے میرے جے گناہگارانو آقا کٹ کے سینے لا لینا، جتھے کل نبیاں نے نہ کرنی میرے پیر نے بس اوتھے ہاں کرنی، اوتھے کل نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا۔ اوتھے کل نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا، لوکی اڈیاں چک چک ویکھ دینے، لوکی اڈیاں چک چک ویکھ دینے، اے شانہ والا کون آیا، لوکی اڈیاں چک چک ویکھ دینے، اے شانہ والا کون آیا، جدوں بسم اللہ پڑھ کے چنڈا حمد والا آقا اٹھا لینا، چنڈا حمد والا سونے اٹھا لینا، اور گل بڑی پیاری کر دینے، اوتھے کوثر دا ایک حوض ہو سی، اللہ سانو بھی نصیب فرما دے، اوتھے کوثر دا ایک حوض ہو سی، اتے سونا جلوہ فروز ہو سی، اتے کوثر دا ایک حوض ہو سی، اتے سونا جلوہ فروز ہو سی، جنہیں پی لیا کوثر، جنہیں پی لیا جام کوثر دا، انہوں رب نے بھی اپنا بنا لینا، انہوں رب نے بھی اپنا بنا لینا، میں مننا وا جنت بہت سونی ہے نا، وہ ہے نا، پاویں نہیں ویکھیا پر سانو نبی دی زبان تے یقین ہے جنت بڑا ہی سونا ہے، اللہ سانو نصیب فرما دے، میں مننا تانوں اجے سانگلا چھڈن نوں جی نہیں کردا، میں مننا وا جنت بہت سونی ہے،
اس دن او دیتے عروج ہو سی میں مننا وا جنت بہت سونی اس دن اس تے عروج ہو سی کدوں جدوں میرے سونے آقا نے وچ جنتاں دے ڈیرا لا لینا جدوں میرے آقا سونے نے وچ جنتاں دے ڈیرا لا لینا آپ فرماندے نے میں سجدے دے اندر پہ جاواں گا لمبا عرصہ اپنے مالک دے سامنے پہ رہواں گا تے بالآخر اللہ فرمان گے ارفع راسک اے میرے محبوب پیغمبر اپنا سر مبارک اٹھاؤ سال توتا مانگ دے تسی جاؤ عطا میں کردہ جاواں گا پتہ لگا کہ دنیا دے اندر بھی عزت عظمت دا تاج میرے محبوب دے سر پاک تے اور کل قیامت دے دن بھی عزت سرداری دا تاج اللہ میرے مصطفیٰ نو عطا فرمان گے دعا فرماؤ اللہ قیامت دے دن اپنے محبوب دے ہتھوں جامع کوثر نصیب فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک